لبھ گئے۔ وی تیرا کھنڈ خراب۔ وی تیرا بیڑا غرق ہوئے۔ وی تیرا او بھاجی بن گئی۔ وی تیرا کھانا۔ دس تے سہی، اتے رکھیے، چپ کرنی اے۔ وے بچے۔ بچے کیہڑے؟ بچے نے۔ توں سر تے نا کوئی بھار ای چکیا کر۔ وے بچے صبح دے رو رہے نیں تیرے۔ تے توں مینوں باجا کیوں کہندی؟ میرا ناں چنگا بھلا ارباز اے۔ نہیں، میں تے تینوں باجا کہنا۔ باجا کہی جا، جتھے خوشی ہوندی مینوں لے جاندے، آئیں بھائی وجاؤنا اے۔ باجا، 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 بس۔ باجا، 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 جے راتیں مینوں لے گئے، اوتھے چار نشئی سن۔ کی ہویا فیر؟ اوہناں نے اینا وجایا، میری پیپنی پاڑ تی۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ بھائی جان، اسیں اوہدے سلنسر چ انگلاں تنھیاں، دھواں مارن لگ پئی۔ ایہہ کون سی؟ شیبا، اطلاع دین ہوندا اے۔ اطلاع دین ہوندا اے؟ ہاں، ایہنے کوئی گڈی کھولی اے۔ ہاں۔ گڈی وڈی اے، انجن چھوٹا اے۔ توں کی لینا ای میرے پچھے؟ وے خرچہ لین آئی آں، وے ماڑی بھین آ۔ خرچہ تہاڈا نا مکیا۔ ساڈے خانے خراب ہو گئے، تہاڈا خرچہ اوتھے ای اے۔ وے توں مینوں کیہڑا خرچہ دینا اے؟ آ تے جیہڑے اگے، آہ سوٹ کتھوں لیائی؟ وے اوہدے ملک صاحب دا بھلا اے، جنہاں نے مینوں ایڈا وڈا بیڈ لے کے دتا۔ ہائے، ملکاں نے بیڈ لے دتا؟ ہاں۔ آپ جا کے ویکھ، بوری تے ستا ای۔ ہاں، بلکہ تھلے۔ اوئے میاں صاحب دا بھلا ہوئے، جنہاں نے مینوں اینا وڈا بیڈ لے دتا۔ اوہ لے دتا گدا۔ اچھا، میاں صاحب دا وی بھلا؟ ہاں۔ اوہناں نے گدا لے دتا؟ ہاں۔ میاں دے گدے تے نہ سوئیں۔ کیوں؟ وڈے سپرنگ نیں، بھڑکی چھت نہ وجے گی۔ فیر لوکاں نے کہنا عورت دا پٹاکا وج گیا۔ اوہ تے بٹ صاحب دا بھلا ہوئے۔ اچھا، بٹاں دا وی بھلا ہوئے۔ جنہاں نے مینوں دو دروازیاں دی فریج لے دتی۔ آ چل جھوٹی۔ اوہدے بوہے تے قبضے نہیں لوائے، تینوں دو دروازے والا فریج۔ تینوں تے بس گلاں ای کرنیاں آندیاں۔ دو دروازے والا فریج آ گیا، کاروبار شروع کر دینے آں۔ کیہڑا؟ وڈا کولا 10 دا، چھوٹا 20 دا۔ کوئی حال نہیں تیرا۔ فریج لے دتی اوہناں نے۔ ہاں۔ بٹاں دا بھلا ہو گیا۔ ہاں۔ اوہدا وی بھلا ہو گیا، ملکاں دا وی۔ ہاں۔ ایہہ ساریاں قوماں دا بھلا ہو گیا تے چیزاں آ گئیاں۔ ہاں۔ آہ جیہڑا میرا اک منڈا، اوہ میرا ای اے یا اوہ وی کسے دا بھلا ہویا اے؟ ہیں؟ ایہہ کی توں بکواس کر رہیا ایں؟ بکواس کی کر رہیا؟ لوکاں کولوں چیزاں لیندی، تینوں شرم نہیں آندی؟ وے تینوں شرم نہیں آندی، توں مینوں خرچہ دینا میرے۔ خرچہ، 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 خرچہ۔ پیسے دے پچھے پے گئی ایں۔ کیوں، ہور کی کریے؟ ساڈا لکھاں لوا دیندی ایں، فیر ایہناں دا جاندا کجھ نہیں تے ساڈا رہندا ککھ نہیں۔ آپ ای بھج بھج کے جانے آں، فیر آپ ای کہہ رہے ہوندے آں، لعنت پاؤ، ایہہ کم ای کتا اے۔ وے مینوں خرچہ دے۔ خرچہ انج کر، توں اتے پیالیاں نہیں پئیاں؟ ہاں۔ اوہناں دے وچ 500 روپے پیا، چک لے۔ 500 نال میرا گزارا نہیں ہوندا، مینوں 10,000 چاہیدے۔ ہاں لے۔ بھائیا، ساڈی گڈی تے دھکا سٹارٹ ہو گئی اے، جھوٹا دوا دیو۔ تے جے جھوٹا ای لینا اے، تے ایدھر آؤ، تہانوں ہونڈے تے بہائیے۔ بھائیا، میں ہونڈے تے بہہ کے جا، تسیں اگلا پہیا چک لیندے او۔ بھائیا، ایہدا جھوٹا دوا دیو، پچھے لمک لمک کے آ جاں گے، کی ہویا؟ یار، کوئی تہاڈا کی جانا، غریب دا مہینہ لنگھ جانا۔ یار، کوئی شرم کر، تیری بھرجائی اے یار۔ بھرجائیے۔ ہاں جی۔ آ جا نہائیے۔ کاہدے لئی نہائیے؟ تیرے تے انجن دیاں چھٹاں پے گئیاں۔ توں وی منٹ چ ہس پینی اگلے نوں ویکھ کے۔ ہور میں کی کراں؟ چل جا گھر۔ وے مینوں پیسے دے وے، بڑیاں گلاں نہ کر۔ اوتھے 500 پیا ای، چک لے۔ نہیں، میں 500 نہیں لینا، مینوں 10,000 دے۔ ہیں؟ 10,000۔ جے کتے میرا بھرا کے تے تھلے بھیج۔ ایہہ کون اے؟ 10,000 دی آواز دے رہیا، میں دیاں گا۔ تے شو توں بعد ایہنے 70 پٹھی پائی ہونی، 100 دا پوایا سی۔ چل ٹھیک اے، میں نہیں تیرے کول خرچہ لیندی۔ تسیں لے لیندیاں جے اگلیاں کولوں۔ اگر تینوں پیسیاں دی ضرورت ہوئی نا، توں میرے کول آئیں۔ ہاں ٹھیک اے، میں آ رہیا۔ بچے نوں سکولے بھیجیں۔ اچھا۔ گلاں کردی اے۔ اوئے نوکرو۔ توں کی اے؟ ارے! کی حال اے؟ اللہ دا شکر۔ صحت طبیعت ٹھیک اے؟ صحت آئی؟ نہیں۔ انھی دیا۔ آ جو گیا تیرا یار۔ کیہڑا یار؟ او پنڈاں باجھوں سیاتا نہیں او یار؟ اوئے توں تے وڈا ہو گیا۔ آ وڈا ہو گیا، پتہ لگ گیا ای۔ اڈ گئے نا سر توں وال؟ ہاں۔ کہنا وی ساں کندھ توں ہتھ نہ چکیں۔ ہور سنا، صحت طبیعت ٹھیک اے؟ اللہ دا شکر یار، تینوں ویکھ کے بچپن یاد آ گیا اپنا۔ اچھا جی۔ ہائے ہائے۔ کی ہائے ہائے گلاں ہن۔ جدوں نکے نکے ہوندے ساں۔ نکے نکے۔ ہائے ہائے ہائے، نالی تے بہہ کے توں رس کھا لینا۔ ہاں۔ اوتھے کیہڑی سالیا چاہ سی جیہڑی میں کھا لیندا ہاں۔ ہائے ہائے، اوہدے بعد توں کہنا، "بس امی دھو دے۔" کیا بات؟ امی نے آؤنا نا۔ ہاں۔ ابے نے آ جانا۔ ہور سنا بچپن دی یار، کی یاد؟ کی یار، یاد کراتا ای، نکے نکے ہونا سی۔ نکے نکے۔ کماداں چ جا کے جدوں اسی گھوڑی اچی نیویں کھیڈنی۔ ہاں۔ گھوڑی اچی نیویں آ۔ اسی واری لے کے نس جانا، توں روندیاں رہنا۔ آ یاد ای بچپن دیاں گلاں مینوں ساریاں یاد ای۔ بتی چلی گئی۔ ہاں۔ رات نوں 12 وجے اکو ای منجی، توں تے میں۔ ہاں۔ رات نوں 12 وجے میں ہلکی جیہی انگل پھیری، توں کہے دھنی نہیں، میں وی تینوں کہیا انگل نہیں۔ یاد آیا نا؟ اوئے انگل نہیں سی؟ نہیں۔ تے منہ چ رکھ کے سوچن کیوں ڈیا ساں؟ بچپن دیاں کیا ای باتاں۔ کیا باتاں، یاد ای؟ کی؟ او جدوں لال والاں والا چوکیدار سی باغ دا۔ دتا۔ ہاں، توں دتے نوں کہیا، میرا تیری چھت تے کبوتر آیا اے۔ ہاں۔ اوہنے کہیا، پھڑ لے۔ پھڑ لے۔ توں اتے گیا، تھلے روندا آیا۔ ہاں۔ میں کہیا، کی ہویا؟ توں کہیا، میرا چٹا سی، اوہ کالا پھڑاؤن ڈیا۔ آ بچپن دیاں گلاں، کیا ای باتاں۔ یاد ای کھینچے کھیڈنا، پل گولی۔ او پل گولی۔ انج کر کے میں پل چ گولی پائی اے، توں کہیا، اوئے میں مر گیا۔ یاد ای؟ یاد ای؟ آہو، اسی کہنا ہائی۔ ہاں۔ اسی گولی پاؤنی، توں کہنا بنیا ای کچھ نہیں، اک ہور سٹ۔ ہاں۔ بچپن۔ یاد ای، فیر میں اخروٹ سٹیا۔ ہاں۔ لبھا ای نہیں۔ بچپن دیاں گلاں، کیا ای باتاں۔ اوئے، او جدوں نہر تے نہاؤن جاندے۔ آ، کٹھے نہر تے نہاؤن جانا۔ یاد ای، سارے منڈیاں دوروں آ کے چھلانگ مارنی۔ مینوں عادت سی درخت دے اتوں چڑھ کے چھلانگ مارنی۔ میں اتے چڑھ کے چھلانگ مارن لگا، دھوتی میری درخت نال رل گئی۔ توں تھلوں کھلو کے آ، پہلی واری ویکھیا سفیدے نوں بیر لگے۔ یاد ای؟ ہاں، اسی نہاؤندے ہونا پنڈ دے منڈیاں نے۔ ہاں۔ توں آؤنا۔ ہاں نا۔ پچھوں دو منڈیاں نے کہنا، لے آ گئے، فیر نہاؤنا پینا اے۔ میں یاد ای؟ ہاں، یاد اے۔ اوئے آ۔ توں جدوں نہر دے وچ ڈگنا۔ ڈگنا۔